يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. کہ قسمت میں میری چین سے جینا لکھ دے، کہ قسمت میں میری چین سے جینا لکھ دے، ڈوبے نہ کبھی میرا سفینہ لکھ دے، کہ جنت تو ٹھکانہ ہے مگر دنیا میں، کہ جنت تو ٹھکانہ ہے مگر دنیا میں، اے کاتب تقدیر مدینہ لکھ دے. ہر قسم کی حمد و ثنا، تعریفات، تمہیدات، تحلیلات، کبریائی، بڑھائی، یکتائی، شہنشاہی، بادشاہی اس اللہ احکم الحاکمین کے واسطے جو ہر شے دا خالق، مالک، غوث اعظم، مدبر الامور، علی کل شیء قدیر، فعال لما یرید ہے. لکھاں کروڑا اربا کھربا بے حد و حساب لا تعداد انگن درود و سلام آقا دو جہاں، پیغمبر زمان، سرور کون و مکان، مہر درخشاں، حبیب کبریا، والگ بطہا، نور الہدا، شمس الضحیٰ، بدر الدجا، خیر الورا، احمد مجتبی، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، وہ پیغمبر جو امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، تیرے اور میرے دل دی بہار ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس بلند بالا ہوں. ساتھیو، آج جو میں تہاڈے سامنے انشاءاللہ خطبہ جمعۃ المبارک دے اندر بیان کراں گا کہ کائنات دے اندر سب تو زیادہ عقل مند کیڑا انسان. آقا مسجد دے اندر تشریف فرمان، خلیفہ ثانی سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے صاحب زادے، عظیم مفتی اور فقیہ، صحابہ بچوں بہت بڑے عالم سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما تشریف فرمان ہو بھی موجود. کیا لگا میں بھی مسجد کے اندر بیٹھا ہویا تو ایک آن والا آیا، سنن ابن ابی ماجہ دی روایت
تے نبی علیہ السلام بھی خدمت اقدس دے وچ پہنچ کے سوال کردا آقا من افضل المؤمنین کہ مینوں دسو ایمان والیاں دے وچوں افضل ترین کیڑا بندہ ہے؟ آقا فرماندے نے احسنہم اخلاقا، جندہ اخلاق سب تو اچھا ہے وہ ایمان والے وچوں سب تو افضل ترین ہے۔ دوسرا سوال اس نے اپنے لباں نو جنبش دیتے ہوئے، دوسرا سوال کیتا آقا من اقیس المؤمنین، مومنہ دے وچوں سب تو زیادہ عقل مند، سب تو زیادہ ہوش مند، سب سے زیادہ دانا، سب تو زیادہ خردمند، آقا سب تو زیادہ عقل مند مومنہ دے وچوں کونے؟ تیرے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اکثرہم ذکرا للموت واستعدادا لذالک اولئک الاقیس، فرمایا جڑا سب تو زیادہ موت نو یاد کردہ ہے اور موت دی تیاری کردہ ہے وہ سب دے نالوں زیادہ عقل مند۔ اور ایک دوسری روایت دے اندر کیونکہ اللہ تبارک و تعالی بھی فرماندے ہیں یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ پاک اعلان فرماندے نے، فرمایا ایمان والیو، او میرے ایمان والیو، جدو کائنات دے وچ رخصت ہو کے میرے کول آؤ، اس حالت دے اندر آیا جے میری اطاعت و فرما برداری دے اندر آیا جے، میری وفاداری دے اندر آیا جے، میری اطاعت گزاری دے اندر آیا جے، جدو تانو موت ہوئے فرما برداری دی حالت دے وچ ہو، میرے فرما بردار ہو، یہ آن والا سوال کردہ سونے من اکیس الناسی و احزم الناسی، سونے میں دس تے سینا سب دے نالو زیادہ عقل مند کیڑا انسان ہے، سب دے نالو زیادہ فکر مند کیڑا انسان ہے؟ انہیں سوال کیتا کہ سب دے نالو زیادہ فکر مند، سب دے نالو زیادہ دانا، ہوش والا، عقل والا، ذہین انسان، سب تو زیادہ خدمت انسان کیڑا انسان ہے؟ تیرے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اکثرہم ذکرا للموت واستعدادا لذالک اولئک الاقیاس، فرمایا جڑا سب تو زیادہ موت نو یاد رکھدا ہے نا، سب تو زیادہ آن والے مراحل دی موت دی تیاری کردا ہے، فرمایا اس سب دے نالوں زیادہ عقل مند انسان ہے۔ فرمایا ذہبوا بشرف الدنیا وکرامت الآخرہ، اے او لوگ نے دنیا دیاں ساریاں عزتاں بھی انہاں دے نصیبے دے اندر، اور کل قیامت والے دن اللہ تعالی عزت دے نال بھی نواز دے۔ فرمایا اس سب تو بہترین اور سب دے نالوں زیادہ عقل مند انسان۔ اور میرے دوست اور بزرگ اور بھائیو، ساڈے نزدیک عقل مند انسان دے اندر تین خوبیاں پائیاں جاندی ہیں، تینہ خوبیاں دا مالک عقل مند انسان ہے۔ سب تو پہلے عقل مند انسان دی خوبی اے ہوندی ہے کہ اپنے نفع نو جاندا، اپنے نفع دی پہچان رکھدا ہوئے۔ دوسری خوبی جڑا عقل مند انسان ہے اپنے نقصان نو سمجھدا ہوئے۔ اور تیسری سب تو زیادہ جڑا عقل مند انسان ہے دی خوبی اے آ کہ نفع نو حاصل کرنے واسطے کوشش کردہ ہے، محنت کردہ ہے، دو کردہ ہے، اور نقصان تے بچن واسطے پیش بندی کردہ ہے، منصوبہ بندی کردہ ہے، او دے واسطے پلاننگ کردہ ہے، تو بچن واسطے محنت کردہ، او سب تو زیادہ عقل مند انسان۔ اور کائنات دے اندر زندگی بسر کرنے والوں آج او انسان عقل مند کہلائے گا جیڑا عمرہ کرن واسطے جاندہ ہے، پلاننگ کردہ ہے، معلومات لیندہ ہے، پوچھدہ ہے مینوں نقصان کس طرح ہو سکتا ہے، مینوں فائدہ کس طرح ہو سکتا ہے، سفر دے اندر آسانی کس طرح ہوئے گی، وہ پوری منصوبہ بندی کردہ، اس دے بارے علم حاصل کردہ، اس دے بارے پوچھدہ ہے، دسدہ ہے، محنت کردہ ہے۔ ہاں ساڈے نزدیک وہ عقل مند انسان ہے جیڑا گاجر مولی دے ریٹ نو سمجھدہ ہے، مرلیاں نو سمجھدہ ہے، فٹاں نو سمجھدہ ہے، مربیاں نو سمجھدہ ہے، میلاں نو سمجھدہ ہے۔ ساڈے نزدیک وہ عقل مند انسان ہے جیڑا سودا کرتے وقت، خرید دے وقت، لیندے وقت، دیندے
دیندے وقت لاسٹ پرافٹ نقصان ہر چیز نو سمجھدا ہے ساڈے نزدیک او عقل مند انسان ہے لیکن رشتے بناندے وقت بھی اسی ساریاں چیزاں نوں ویکھنے ساڈے نزدیک او عقل مند انسان ہے او میرے دوستو بزرگ اور بھائیو پھر عقل مند دیاں بھی اگے کئی قسماں ہویا کردیاں کوئی ایک دن دی پورے دن دی سوچدا ہے کوئی پورے ہفتے دی منصوبہ بندی کردا ہے کوئی پورے مہینے دی پلاننگ کردا ہے کوئی پورے سال دے بارے سوچدا ہے کوئی عقل مند ایسے ہوندے نے کہ ساریاں نسلاں دے بارے سوچدے نے او کیسا عقل مند انسان ہے انہوں کس طرح سی عقل مند انسان سمجھ سکنے ہیں جن نے پوری زندگی دے بارے اپنا نہ نفع دا سوچیا نہ نقصان دا سوچیا کیسا عقل مند قربان جاواں تیرے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم عظیم پیغمبر تو قربان جاواں اللہ دا قرآن اعلان کردہ فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون کائنات اندر زندگی بسر کرنے والا ہوں میں سب پیغمبر تو قربان جاواں دنیا دا کوئی فلاسفر بھی دنیا دا کوئی مفکر بھی دنیا دا کوئی سائنسدان بھی دنیا دا کوئی ڈاکٹر کوئی انجینئر یہ تعریف نہیں سی کر سکدا یہ تعریف وہ نبی کر سکدا سی جدے سینہ اطہر دے اتے جدے سینہ پاک دے بارے اللہ فرمان دینے جدی زبان دے بارے اللہ فرمان دینے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اے او نبی بول سکدا وے میرے پیغمبر نے فرمایا صحابہ میری امت دا اگر تسی عقل مند انسان ویکھنا وے میری امت دا خرد مند انسان ویکھنا وے میری امت دا سب تو زیادہ عقل مند انسان ویکھنا وے جو 50,000 سال برابر دے دین دی اور اس تو بعد ہمیشہ زندگی دی پلاننگ کردا وے جو اس زندگی دے بارے دیکھے دا وے میری امت دا انسان سب تو زیادہ عقل مند انسان وے وہ سب دے نالو زیادہ دانا انسان ہے وہ سب دے نالو زیادہ سمجھدار انسان ہے وہ سب دے نالو زیادہ خردمند انسان ہے جو 50,000 سال دے برابر دا دن اور ہمیشہ دی زندگی دی پلاننگ کر داوے او دے بارے سوچ داوے او دے آن والے مراحل دی تیاری کر داوے میری امت دا سب تو خردمند او انسان اسی سن 2020 دا جو اختتام ہویا نا ہوں تے سن 2021 دا اختتام ہو گیا مری دے سفر واسطے گئے ساڑا پورا سٹاف پوری کلاس گئی یقینی گالے 8 دن پہلا تیاری شروع کر دیتی جراباں دے ڈبل 3 جوڑے سوٹ ہر چیز دا سی ارینج کیتا کہ سفر دے وچ کوئی مشکل نہ آئے جس وقت اسی پہلا اپنا سٹے کیتا فیصل مسجد دے اندر میرے استاد محترم میاں کاشف کمال صاحب حافظ اللہ فرمان لگے ساتھیوں دیکھو اپا چند دن دے سفر واسطے 8 دن پہلا تیاری کر دے رہے ہیں کیا کدی اس سفر دے بارے بھی سوچیا ہے جو ہمیشہ آن والا ہے او دے بارے اسی کتنی کو تیاری کر رہے ہیں اور میرے برابر بھائیو دوستو بزرگوں پردہ دے اندر سماعت فرمانے والی میری روحانی ماں بہنوں اگر میں آخرت دی گل نام ہی نہ کرا آخرت والے مراحل میں چھڑ کے صرف ایک دن جو 50,000 سال دے برابر دا دینے اگر اس نے ویکھیا جائے نا اے دنیا دی زندگی ساڑی 50 سال دی 70 سال دی او دے مقابلے دے اندر 3 یا 4 سیکنڈ بندی اس تو زیادہ نہیں اے میرا اندازہ ہے کلکولیشن نہیں کی تھی اندازہ ہے صرف 3-4 سیکنڈ دی زندگی بندی اس دن اللہ زیادہ زندگی نہیں بندی اور او انسان جو دنیا دی پلاننگ دے واسطے منصوبہ بندی دے واسطے تو بہت کچھ سوچ دا ہے لیکن اس دے مقابلے دے اندر جو 50,000 سال دا دن آنا ہے اس تے بعد ہمیشہ والی زندگی آنی او دے بارے سوچ دا ہے جیڑا 1 سال دی پلاننگ کرے وہ عقل مند ہے جیڑا صدیاں دی پلاننگ کرے وہ عقل مند ہے تیرے میرے نزدیک عقل مند ہے لیکن قربان جاوا اس پیغمبر تو جن نے تعریف کر کے دسیا کہ کائنات دے اندر زندگی بسر کرنے والو اے 3-4 سیکنڈاں دی زندگی دے اندر جو 50,000 سال دے برابر دن دی اور ہمیشہ آن والی آخرت دی تیاری کردا ہے وہ اصل عقل مند ہے وہ ہے اصل عقل مند اور میں نے یاد آ گئے امام حسن رضی اللہ تعالیٰ عنہ او سوا مشم دے اندر رہنے والوں توجہ فرمانا
عقلمند انسان کیڑا کہلاندا وے اقیس الناس کیڑا وے لوگاں دے وچوں سب تو نالوں زیادہ عقلمند کون ہے امام حسن رضی اللہ تعالیٰ عنہ بستر مرگ تے لیٹے رے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ بھی کول لے سیدنا حسن روئی جاندے نے سیدنا حسن روئی جاندے نے اکھاں وچوں معصوماں دیاں لڑیاں لگیاں نے تے سیدنا حسین فرماندے نے بائی روندے کیوں وہ تسی کائنات تو رخصت ہونا ہوئے نانا تیرا استقبال کرے گا جدو تو کائنات تو جاویں گا اللہ اہل بیت دا تینوں ساتھ دے دے گا جدو تو کائنات تو جاویں گا اللہ نے تیرے پیغمبر نے اللہ دے پیغمبر نے تے جنت دیاں خوشخبریاں دتیاں نے تو نواسہ رسول بھی ہے تو جنت دا پھول بھی ہے جنت دے سرداراں دا سردار تو میں حسن پھر روندے کس گل تو وہ تسی او انسان ہو جو اپنی زندگی دے اندر 15 مرتبہ پیدل اللہ دے گھر دے اندر چل کے حج واسطے گئے ہو کوئی لوگ سواری تے جاندہ آوے کوئی ڈاچی تے جاندہ آوے کوئی اونٹ تے چل کے آیا ہو کوئی گھوڑیاں تے چل کے آیا ہو سارے کہندے نے یا اللہ میں بڑی دوروں چل کے آیا ہوں تیرے گھر دے اندر آیا ہوں تو او انسان وے جن نے 15 مرتبہ پیدل اللہ دے گھر وچ پہنچے آوے تے جا کے سوال کیتا سونے میں تیرے گھر دے اندر پیدل آیا ہوں اللہ ٹر کے آیا ہوں اللہ پیدل چل چل کے آیا ہوں اپنے بندے نو معاف کر دے فرماندے نے بھائی آؤ میں جاننا ہوں تو کنی بار اپنے دو ادھے نالوں زیادہ مال اللہ دے راہ دے وچ خرچ کر چھڑے آوے پھر پریشانیاں کس گلوں کھندیاں پیاں نے پھر پریشان کس وجہ تو کھنا پیاں وے سیدنا حسن فرماندے نے حسین تینوں پتہ کوئی نہیں جڑی چیز میں پیاں وے نام تو او چیز نہیں دیکھ رہے آؤ جو چیز میں پیاں سوچنا وہ چیز تو نہیں سوچ دا پیا اللہ قرآن چے اعلان فرماندے نے کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحیاة الدنیا الا متاع الغرور فرمایا اللہ پاک نے وعدہ کیتا وے او کائنات والے ہو ہر چیز نو موت نے آنا وے ہر زیرو چیز نے موت دا ذائقہ چکھنا وے ہر ایک نو موت آ کرانی ہے لیکن اللہ فرماندے نے فمن زحزح عن النار جڑا بندہ اگ تو بچا لیتا گیا وادخل الجنہ اللہ نے جنت دا داخلہ عطا کر دیتا فقد فاز او بندہ کامیاب ہو جاویں گا وہ بندہ کامیابیاں دے چلا جاوے گا فرمایا حسن میں رونا تا حسین میں رونا تا پیاوا قلت السمانی و بود السفری میرا سامان تھوڑا وے لیکن سفر بہت ہی لمبا ہے سفر بڑا تھوڑا ہے لیکن سامان بہت تھوڑا سفر بہت لمبا فرمایا میری امت دا اقیس الناس سب تو زیادہ ہوش مند عقل والا او انسان ہے جڑا موت نو زیادہ یاد کردہ اور آن والے مراحل دی تیاری دی اس صبح مشن دے اندر رہنے والوں سب تو زیادہ موت نو یاد کرن دا مطلب ہے قطع نہیں کہ موت دے نا دے وظیفے کرو موت دے نا دیاں تسبیحاں کرو 100 مرتبہ 1000 مرتبہ اس نو پڑھو موت نو زیادہ یاد کرن دا سب تو پہلے سب تو مین مقصد جو میں گناہگار سمجھنا وہ اے ہے انسان اپنی ہر نیکی اس طرح کرے کیا میری زندگی دی آخری پھر عبادت دے اندر جدو لذت بھی آئے گی خوف ہوئے گا خشوع بھی آئے گا خضوع بھی آئے گا جدو خدا یاد آئے گا پھر عبادت کرن دا مزہ بھی آئے گا اسیر اعلام النبلاء جلد 4 صفحہ 786 سیدنا علی بن حسین بن علی المعروف امام زین العابدین سب کہہ دو رضی اللہ تعالی اونے صحابی نے امام زین العابدین ایک دن نا گھر دے اندر نماز پہ پڑھ دینے
نماز ادا کردیاں تہذیب الکمال امام مصری رحمت اللہ علیہ نے بھی واقع نقل کی دعوے میرے امام زین العابدین گھر دے اندر نماز پہ پڑھ دینے نماز پڑھدیاں گھر نو اگ لگ جاندی وے گھر دے اندر اگ دے شولے بلند ہو گئے تے چیخو پکار دیاں آوازاں ہونے ہر طرف اگ دا جدو شور بامبڑ مچیا شور و گل ہونا شروع ہو گیا بچاؤ بچاؤ دیاں آوازاں ہونے امام زین العابدین فرمان دینے کائنات والے ہو میرا بھی دل کیتا ہے میں جلدی دے نال سلام پھیر گئے نماز نو ختم کر دے واؤں میں اپنی جان نو بچا لواں جدو میں اے سوچیا وے میرے ذہن دے اندر خیال آ گیا میرے ذہن دے اندر تصور آ گیا میرے ذہن دے اندر ایک سوچ آ گئی اے امام اے تے دنیا دی اگ وے جدے تو اتنا پیا ڈرنا وے اگر کل قیامت والے دن رب نے پوچھ لیا ایک اگ میں بھی تیار کی دی وے اس تے گلوں کی ہو نہیں ڈریا دنیا دی اگ تے او دے مقابلے اندر کچھ بھی نہیں جدو میرے ذہن دے اندر خیال آیا میں نو فکر لگ گئی یہ تے دنیا دی زندگی کوئی زندگی نہیں ایک زندگی وہ بھی آنے والی ہے جڑی ختم نہیں ہونے والی اس دنیا نالوں بھی بہتر ہے اور باقی رہنے والی زندگی ہے کہنے لگے کائنات والے ہو میں نماز دے اندر جاری ہو گیا میں نماز ہی پڑھی جانا میں نماز ہی پڑھی جانا ایک بندہ سارا ماجرہ بیا وے خداوے جدو میں نماز مکمل کی تھی چل گا میرے کولے آ کے بہ گیا کہنے لگا امام صاحب وجہ کی ہے سبب کی ہے میں علت جاننا چاہنا ہوا ایتھے اگ دے شولے بلند نے ایتھے اگ دے بھامبڑ مچے ہوئے نے ہر طرف بچاؤ بچاؤ دیاں آوازاں نے کیا تانوں پتہ کیوں نہیں چلے آؤ کولے اگ لگی تسی نماز دے اندر مشغول سو کہنے لگے اللہ والے آؤ چھڑن میں بھی لگا سا دل میرا بھی کیتا میں چھڑ دے واؤ لیکن جدو رب دا خوف یاد آیا میں نو آخرت والا او سفر یاد آیا جدے بچے ایسی آگ وے جدے مقابلے اندر دنیا دی آگ کوئی نہیں جدو میں آخرت نو خیال کیتا وے رب کبریا دی قسم ہے میں نو پتہ ہی نہیں چلے آؤ اے دنیا دی آگ لگی بھی ہے کہ کوئی نہیں او کائنات دے اندر زندگی بسر کرنے والوں جدو بندہ رب دے خوف دی وجہ تو عبادت کر داوے اپنے شوق دے نال عبادت کر داوے پھر نمازہ دے اندر عبادتہ دے اندر خشوع بھی آ جام داوے پھر خضوع بھی آ جام داوے جدو آخرت یاد نہ ہوئے اگلا سفر یاد نہ ہوئے پھر عبادت دے اسی کرنے لیکن بطور عادت کرنے فرمایا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون آج بھی بچہ کوئی چیز توڑ بوے زیادہ پیسے لے کے خرچ کر جاوے نا تو یا استاد کو لے جاوے سبق نہ یاد ہوئے بچے کیوں ویر دینے سبق یاد نہیں استاد نے سبق سننا ہے سبق آنا نہیں اس پریشانی دا سبب دا سامنا کر دو سکولے مسجد نہیں جانے جے کر دے اندر کوئی نقصان کر دیں بار پچ جاندے امی بلاوے بھی ابو ڈر دا کیوں میں کام خراب کیتا میں کی جواب دے اللہ بھی فرماندے نے ایمان والے ہو جدو دنیا کائنات تو رخصت ہو کیا ہو نا میری فرما برداری دے اندر ہوئے آیا جے اطاعت شیاری دے اندر آیا جے میری وفاداری دے اندر آیا جے کائنات دے اندر میری وفاداری تسی کر دے رہا جے میرے تسی بن جائے گے کل قیامت والے دن عرش والا خدا تو آٹا وہ جڑا مہینیاں دی پلاننگ کردہ مہینیاں دے بارے سوچے سالاں دے بارے سوچے صدیاں دے بارے سوچے تو اڈے نزدیک و عقل مند ساری زندگی دی نفع اور نقصان دے بارے نہ سوچے وہ کس طرح عقل مند ہو سکتا ہے میرے بزرگ اور بھائیوں 50,000 سال دے برابر دا ایک دن دنیا دی زندگی اس دے مقابلے اندر 3 یا 4 سیکنڈ بندی اس تو زیادہ نہیں تسی خود سوچے 3-4 سیکنڈاں دے اندر 50,000 سال دے برابر دن اور ہمیشہ زندگی دی سوچن والا عقل مند ہے یا 3-4 سیکنڈاں دے بارے سوچن والا عقل تیرے میرے نزدیک مختلف عقل مند ہو سکتے ہیں لیکن اللہ فرماندے نے ایمان والو اس حالت دے اندر آنا کہ جدو میرے سامنے آؤ تسی میرے فرما بردار بن کے آؤ میرے اطاعت گزار بن کے آؤ میرے وفادار بن کے آؤ اس دنیا فانی تے آکے اس دنیا فانی تے آکے نہ رب دی یاد
یاد بلا بندیا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا بندیا اس دنیا فانی تے آگے اس دنیا فانی تے آگے نہ رب دی یاد بلا بندیا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے تو رب دی یاد نہ بلا بندیا کیوں کرنا میری میری ہے کیوں کرنا میری میری ہے ہونا ایک دن مٹی دی ڈیری ہے تیرے اپنے یاراں بیلیاں نے تیرے اپنے یاراں بیلیاں نے دینا ہٹی ہیٹ دفنا بندیا تیرے اپنے یاراں بیلیاں نے دینا مٹی ہیٹ دفنا بندیا اس دنیا فانی تے آکے اس دنیا فانی تے آکے نہ رب دی یاد بلا بندیا اس دنیا فانی تے آکے سب انگا ساگا یارانو سب انگا ساگا یارانو چھڑ ٹرنا باغ بہارانو سب انگا ساگا یارانو چھڑ ٹرنا باغ بہارانو جڑے کپڑے بدم تے پائے ہوئے نے ہو جڑے کپڑے بدن تے پائے ہوئے نے وہ بھی لے لے تیرے لا بندیا اس دنیا فانی تے آگے اس دنیا فانی تے آگے نہ رب دی یاد بلا بندیا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے الہور دعویٰ کے آوے شادی حال لگا ہویا آوے سارے اپنے اپنے جسم دے مطابق جوش دے اندر آگے کوئی سیلفیاں پیا لے رہے آوے کوئی چھولیاں پٹاکے پیا چلام داوے صبح مشم دے اندر رہنے والوں رب کبریا دی قسمیں اللہ دے کول اس حالت دے اندر جایا جے رب دی فرما برداری دے اندر رب کبریا دی قسمیں پھر رب دے سامنے جام تو ڈر نہیں لگے گا او دی عدالت جام تو ڈر نہیں لگے گا میں تینوں دو موتا سنا دا جاوا کہنا آدم دے زندگی بسر کرنے والوں اس سارے رب دیاں بغاوتاں دے اندر نے اس دوران شادی حال دی شاد ڈگ بئی دلہم تے دولے سمیت کئی لوگ جہاں جائی لوگ واللہ تعالیٰ نو پیارے ہو گئے او کائنات دے اندر زندگی بسر کرنے والوں ایک اے موت ہے ایک دے مقابلے دے اندر ہور موت دا واقعہ سناوا محفل قرات منعقد ہوئی ہے قرآن کرام آ رہے نے کلام اللہ دیاں تلاوتاں کر کر کے اے واپس جا رہے نے ایک کاری صاحب اپنی لتاں تے چل کر کے آئے اپنے وجود نال چل کر کے آئے میک دے سامنے بیٹے نے تے تلاوت شروع کر دیتی تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور اس مقام تے جدو پہنچے آواز اس طرح تھر تھر آئی وے کری صاحب دوبارہ پھر استاد کی دو تبارک الذی بیدہ الملک کائنات والے ہو بابرکت او ذات وے بیدہ الملک جس دے ہاتھ دے اندر بادشاہی وے زمین و آسمان دا کلا مالک وے زمین و آسمان نو بنان والا کلا وے ان دے نظام نو چلان والا کلا وے بیدہ الملک وہو علی کل شیء قدیر واللہ ہر چیز تے قادر ہے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا او ذات جس نے زندگی نو پیدا کیتا وے جس نے موت نو پیدا کیتا وے لیبلوکم ایکم احسن عملا تاکہ تانوں آزمائے تاڈے وچوں بہترین عمل کرنے والا کون وے کون بہترین عمل کرنے والا جدو اس مقام تے دوبارہ پہنچے نے تے جسم وچوں روح پرواز کر جاندی
تسی آج بھی معاشرے دے اندر ویکھ لو کئیاں نو موت رب دی نافرمانی والی حالت دے اندر آندی تے کئیاں نو موت اللہ تعالیٰ دی اطاعت کرنے دے اندر۔ اللہ تعالیٰ فرماندے نے ایمان والے ہو جڑے میرے منن والے نے دنیا دے اندر اس طرح زندگی بسر کریا جائے، اس طرح زندگی بسر کریا گیا، اگر تانوں موت آ جائے اللہ تعالیٰ دے فرما بردار بندے ہوئے جائے، اس دی فرما برداری دے اندر، اطاعت گزاری دے اندر، اس دی وفا شیاری دے اندر تانوں موت آ جائے۔ فرمایا اس دی اطاعت کرنے والے دنیا تے جاؤ اس طرح اقیاس الناس، بڑی بڑی پلاننگ کرنے والے، وہ عقلمند انسان نہیں، عقلمند وہ انسان ہے جو اپنی موت نو ایجاد کر کے قرآن والے مراحل میں سوچے۔ فرمایا ایمان والو میری آؤ اس حالت کے اندر آؤ۔ ایک اور واقعہ تیرے سامنے بیان کرا، امام مسلم رحمت اللہ دے اساتذہ وچوں ایک استاد عبداللہ القشائری رحمت اللہ علیہ، یہ نام عبداللہ لیکن اس تو پہلے حالت کی ہے غلط محفلاں غلط دوستاں دے نال تعلقات نے، شراب نوشی کر دے نے۔ ایک دن اسے طرح شراب پی کے باہر نکلے، دیکھیا روڈ دے اتے لوگ اس طرح لوگاں دی لہر بہرے، لوگ نہ کسے دے منتظر نے، لوگاں دی نگاہ کسے نو ڈھونڈ دیاں پئیاں، ویکھ دیاں پئیاں تے پوچھن والے نو پوچھ دے نے لائنات دے اندر زندگی بسر کرنے والا جو وجہ کی ہے، اج سبب کی ہے، اج لوگ اس طرح ریل پیل کی وجہ میں، اج لوگ اس جگہ تے کدا استقبال پہ کر دے نے۔ دسیا جاندہ وے اج وقت دا محدث شعبہ بن حجاج پہ آمدے نے، اج وقت دا محدث تشریف لے آ رہے آوے، لوگ اندیا راواں پہ تک دے نے، لوگ اندہ انتظار پہ کر دے نے، ویک کر کے کہندہ یارا اصل لوگ تے اے لوگ نے جڑے لوگاں دے دلاں دے اتے حکمرانی پہ کر دے نے، جنہاں دا لوگ انتظار پہ کر دے نے، جنہاں دیاں راواں لوگ پہ تک دے نے۔ کچھ وقت تو گزروں تو بعد امام شعبہ بن حجاج تشریف لے کر کے آئے، اے اگے پہنچیا نشے دی حال چ دو تویا بول کر کے کہندا مینوں حدیث بیان کر دے ورنہ تینوں مار دیواں گا۔ امام شعبہ بن حجاج فرماندے نوجوانا تو پیغمبر دی حدیث دا مطالبہ کیتا ہوئے، میں تینوں نبی دی حدیث سناواں، ذرا اپنی حالت غور تے کرتے صحیح نہ، ہر چیز دا احترام ہویا کر دے، ہر چیز دا ادب ہویا کر دے، استاد دا بھی احترام ہوندا وے، لوگوں باپ دا بھی احترام ہوندا وے، وڈے بزرگاں دا بھی احترام ہوندا وے، عزت والیاں دا بھی احترام ہوندا وے، اودے والیاں دا بھی احترام ہوندا وے، نبی دی حدیث دا بھی کوئی احترام ہے۔ اس حالت دے اندر میں نبی دی حدیث بیان نہیں کر سکدا، جا واپس چلا جا، جدوں تیری حالت ٹھیک ہوئے گی تو میرے کولے آ جاؤ، میں تینوں پیغمبر دی حدیث ضرور سناواں گا۔ او کائنات دے اندر زندگی بسر کرنے والو، اے نوجوان واپس آیا جدا نام عبداللہ عام جی زندگی بسر کرنے والا، عیاشی فحاشی دے اندر زندگی بسر کرنے والا، اس طرح بے باک ہو کے زندگی بسر کرنے والا، چوریاں ڈکیٹیاں دے اندر زندگی بسر کرنے والا، جدو تھوڑی جی حالت سیٹ ہوئی درست ہویا، دل دے اندر ایک ٹانگ لگی ہے، جا کر کے کہندا وے امام صاحب میں خدمت دے اندر حاضر ہو گیا، میں نے پیغمبر دی حدیث سنا دے، پیغمبر دا فرمان سنا دے۔ شعبہ بن حجاج فرمان دے نوجوانا میری سرکار نے فرمایا ہے، امام کائنات نے فرمایا ہے اذا لم تستغی فسنا ما شیدہ، جس بندے اندر حیا ختم ہو جاندہ وے انہوں جائیدہ جو دل دے اندر کردہ جاوے۔ فرمایا نوجوانا یہ زندگیاں میں گزر جائے گی، چاہے جی میں مرضی گزار دیتے صدا نہ باگی، ہائے بلبل بولے تے صدا نہ باگ بہاران، صدم نما پہ حسن جوانی تے صدا نہ صحبت یار۔ امام صاحب فرمان لگے زندگی گزر جائے گی، زندگی ختم ہو جائے گی، یاد رکھ کہ دن تم مرنا ہے۔ کہنے لگا اس دن میرے دل میں احساس ہوا ہاں واقعی میں مرنا، جس دن سام دے اندر احساس زندہ ہے
خدا دی قسمیں تو اندہ ضمیر ملامت ضرور کردہ ہے، کدی گناہ تو پہلا کدی گناہ تو بعد، شرط دا ضمیر مرے نا۔ کیا لگا میں نے اس دن احساس ہوا واقعی مر گیا۔ پھر میرے دل دے اندر خیال آیا کہ یار مرنا تے ہے ہی ہے، کیوں نہ ہوئے کہ میں اپنی آخرت دی تیاری کرنے والا ہوں۔ اس دن میں نے یقین ہویا کہ مرنا مرنا ہر کوئی آکھے تے میں بھی آکا مرنا، جس مرنے تے رب میرا راضی، پھر اس مرنے تو کی ڈرنا۔ اللہ فرماتے ہیں کائنات والے ہو، کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ فرمایا کائنات والے ایک ویلا آئے گا تسی موت دے ہتھی چڑھ جاؤ گے، پھر اللہ دی طرف پٹ آؤ گے۔ کہنے لگا جو میں نے احساس ہویا، پھر میں نے اپنی آخرت دی فکر لگ گئی، میں رب دے کول رو رو کے دعاواں کردا رہا، میں کہا یا اللہ اج تو پہلے جتنی زندگی گزاری ہے میں اپنی مرضی دے ڈھال گزاری ہے، اللہ اپنی مرضیاں کردا رہا ہوں، اللہ اپنی مرضیاں کردا رہا ہوں۔ سونیا ایک بار مینوں معاف کر دے، مینوں اپنا محبوب بندہ بنا لے۔ اللہ میں وعدہ کرنا ہوا جنی دیر زندہ رواں گا میں تیرے حکماں نوں مندا رواں گا، جنی دیر زندہ رواں گا تیرے سونے دی اطاعت کردا رواں گا، جنی دیر زندہ رواں گا اللہ میں قرآن و سنت تے چلدا رہاں گا۔ او کائنات دی زندگی بسر کرنے والو، اے بندہ پھر اتنا رب دے قریب ہویا، پھر اتنا رب دے قریب ہویا، اتنا رب دے قریب ہویا، سنت اتنا پابند ہویا، سنتا دے نال اتنا پیار ہویا، سنتا دے نال اتنی محبت کرنے والا ہویا۔ چشمے فلک نے ویکھیا، پھر آسمان نے ویکھیا، کائنات نے ویکھیا، جدو صحیح معنی دے اندر آ گیا اللہ پاک نے اس بندے نو اپنے وقت دا محدث بنا چھڑیا، اپنے وقت دا محدث بنا چھڑیا، وقت دا محدث بن جاندا، وقت دا ولی بن جاندا۔ اور یہی وجہ ہے اج بھی نام اس دا حدیث دیاں کتاباں دے اندر زندہ، اور اس دی پوری ہسٹری بھی زندہ ہے۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اصل وہ انسان نہیں جو اپنی 3-4 سیکنڈاں دی زندگی دے بارے اپنی دن بھی تباہ، آخرت رات بھی تباہ، نہ حلال دی پرواہ نہ شام دی پرواہ۔ یہ 3-4 سیکنڈ دی زندگی ایک دن دی پہ گل کرنا، وہ دن جو 50,000 سال دے برابر۔ کر فکر تویں تو جامن دا، کر فکر تویں تو جامن دا، اے دے وچ تیری بالائی ہے، جے حکم تو دا من جاویں، جے تو حکم تو دا من جاویں، پورا حکم جے دا کر جاویں، پھر تیری سب خدائی ہے۔ کر فکر تویں تو جامن دا، کر فکر تویں تو جاون دا، ایدے وچ تیری بالائی ہے، اگے وچ اجاڑا جانا تو، اگے وچ اجاڑا جانا تو، جا ملنا گور ٹھکانا تو، اگے وچ اجاڑا جانا تو، جا ملنا گور ٹھکانا تو، اج روشنی آپ بنا لے تو، اگے ہونی نہ روشنائی ہے۔ وہ کائنات دے اندر زندگی بسر کرنے والوں میں لوگاں نو ویکھیا وے، لوگ کہندے نے دنیا ہے اس کی، یہ دنیا ہے اس کی جو مسکرانا سیکھ لے، روشنی ہے اس کی جو شمع جلانا سیکھ لے، روشنی ہے اس کی جو شمع جلانا سیکھ لے، خدا ہے اس کا جو سر جھکانا سیکھ لے، اور جھکتا ہے وہی جس میں جان ہوتی ہے، اکڑ جانا یہ تو مردوں کی پہچان ہوتی ہے، جے جھک جاویں ہو جے جھک جاویں تا رتبہ پاویں، اے فرمان الہی آجا بندے آ
تمہیں تو ڈر جاؤ میں کر دیواں گا معافی اللہ فرماندے نے بندے آؤ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ اللہ فرماندے نے بندے آؤ جے تو میرے کو ڈر جاویں گا میں رب دا وعدہ ہوئے جے تو میرے سامنے آؤ تو صحیح مانت ڈر جاویں گا اللہ فرماندے بندے آؤ میں تینوں جنتاں دا وارث بنا دیواں شرط ہے کہ منفعل ہو کے کبھی رو تو صحیح نار جہنم کو بجھا دے گا یہ قتل پھر میں کیوں پیا ایتھ موجاں مان دا تو پیا ایتھ موجاں مان دا تو کرے فکر نہ ایتھو جان دا تو پیا ایتھ موجاں مان دا تو کرے فکر نہ ایتھو جان دا تو پیا ایتھ موجاں مان دا تو کرے فکر نہ ایتھو جان دا تو وچ بیٹھ محلی نہیں رہنا وچ بیٹھ محلی نہیں رہنا میں نو کتھے یاد آگیا بابا حنیف مصری سادے جامعہ دے مینار بنان والا کائنات دے اندر زندگی بسر کرنے والا استاد محترم نو کہندا میں نو اجازتاں دے دیو میں اپنے بیٹے دی شادی کرنی وے اجازتاں لے کے چلا گیا پیسہ جو زندگی دے اندر کمایا وے شاندار محل تیار کیتا شاندار کوٹھی تیار کر کے کائنات دے اندر زندگی بسر کرنے والا چھانگے مانگے دا واقعہ جا کے تصدیق کر سکتے ہو سچی گل پیا سنانا وا 3 دن بیٹے دی شادی دے باقی نے بابے ہتھی سب کچھ تیار کیتا لیکن شادی تے دور دی گل اے محل دے وچ رہنا بھی نصیب نہ ہویا بابے نو ہارٹ اٹیک ہویا زندگی دی بازی ہار جاندا وے او میرے برادر ایتھے بیٹھ صدا نہیں رہنا ہے ایتھے بیٹھ صدا نہیں رہنا ہے اے تو ایک دن ٹرنا پہلائے وچ بیٹھ محلے نہیں رہنا وچ بیٹھ محلے نہیں رہنا جتے سونی سیج سجائیے کر فکر تو اے تو جاون دا کر فکر تو اے تو جاون دا اے دے وچ تیری بالاگیے جے حکم تو یودا من جاویں پورا حکم جے یودا کر جاویں پورا حکم جے یودا کر جاویں پھر تیری سب خدائی ہے کر فکر تو اے تو جاون دا کر فکر تو اے تو جاون دا جو ایتے عمل کماویں گا جو ایتے عمل کماویں گا جا اگے درجے پاویں گا جے ایتے عمل کماویں گا جا اگے درجے پاویں گا کسے ہور نہیں تیرے کم آنا کسے ہور نہیں تیرے کم آنا ہونی عملہ نال رہائی ہے کر فکر تو اے تو جاون دا کر فکر تو اے تو جاون دا اے دے وچ تیری بالاگی ہے کوئی چیز نہیں جانی نال تیرے کوئی چیز نہیں جانی نال تیرے رہ جانے اے تھے مال تیرے کوئی چیز نہیں جانی نال تیرے رہ جانے اے تھے مال تیرے کتنے کی نال جاوے گی کتنے کی نال جاوے گی جو ہتھی آپ کمائیے کر فکر تو اے تو جاون دا اللہ اعلان فرمان دینے قل ان الموت الذي تفرون منه فإنه ملاقيكم اللہ فرمان دینے کائنات والے ہو او موت جندے کلوں پاچ دے پھر دے جدے کلوں جان چھڑا دے پھر دے جدے کلوں بچ دے پھر دے او توانو آ کے روے گی توانو پہنچ کر کے روے گی عقلمند کیڑا انسان ہے سب دے نالوں زیادہ خردمند کیڑا انسان ہے سب دے نالوں زیادہ ذہین و فطین کیڑا انسان ہے سب دے نالوں دانا او انسان ہے آقا فرماندے نے اکثرہم ذکر للموت واستعداد لذالک اولئک الاکیاز فرمایا جڑا سب تو زیادہ موت نو یاد کر دے او دی تیاری کر دے میری امت وچوں سب دے نالوں زیادہ عقل مند انسان
فرمایا او اصل عقلمند انسان جڑا موت نو یاد کر کے تیاری کردا ہے۔ آخری چھوٹا جا واقعہ تے بات نو ختم، کائنات دے اندر زندگی بسر کرنے والوں بنی اسرائیل دا بندہ پیغمبر فرمایا جدو زندگی تو مایوس ہو گیا نا، جدو نے ویکھیا کہ ہن تے زندگی بہت اگے نکل گئی، بڑیاں رب دیاں نافرمانیاں کر لیاں، بڑیاں اپنے رب دیاں بغاوتاں کر لیاں، اپنی اولاد نو بلایا، اپنے بچیاں نو بلایا، اپنے بچیاں نو بلا کر کے کہندا پترو میں تہاڈا باپ واں، ایک چھوٹی جی نصیحت کرن لگا وا، میں تھانوں ایک وصیت کرن لگا وا۔ بابے دی اولاد نے کہندے ابا دس تے صحیح نہ سانو کی نصیحت کرنا چاہنا وے، ابا کی سانو دسنا چاہنا وے؟ باپ کہندا پتراؤ میں ساری زندگی تہاڈیاں بنا دیاں، ساری زندگی تہاڈے واسطے مال جوڑ دیاں، اپنی آخرت تباہ کر بیٹھا ہاں، اپنی زندگی گوا بیٹھا ہاں، اگے 50,000 سال دے برابر بھی دن آن والا ہے، جدے مقابلے اندر دنیا دی زندگی 2-3 سیکنڈ دی زندگی بن دی ہے۔ کہندا پترو میں جدو سامنے اپنی آخرت نو وینا ہاں، میں نو اپنی آخرت بڑی تاریخ نظر آندی ہے، اپنے جرم کیتے یاد آندے نے، اپنے زندگی دے شب و روز یاد آندے نے، میرا سارا اعمال نامہ میرے سامنے آؤ۔ پترو تہاڈا باپ بڑا گناہگار ہے، میں تو ہڈ خاطر بڑا کچھ کیتا وے، رب دا واسطہ وے، اپنے بابے دی چھوٹی جی نصیحت عمل کرے آ جے۔ کہندے نے بابا او نصیحت کیڑی ہے؟ کہندا پترو جدو میں کائنات تو ٹر جاواں میری لاش نو جلا کے راکھ کر لے آ جے، ہڈیاں کولیاں دی شکل وچ ملن گیا، انہاں نو بھی پیس کے راکھ کر لے آ جے، پھر انج کرے آ جے جدو سخت گرمی دا دن ہوئے میری راکھ لے کر کے چلا جانا، کئیاں نو سمندراں دے حوالے، کئیاں نو دریاواں دے حوالے، کئیاں نو ہواواں تے فضاواں دے حوالے کر دے آ جے۔ بلّاں بچے بول کے کہندے نے ابا ایڈی گل تے ایڈی پیڑ ایڈی وڈی نصیحت ایڈی گل وڈی پہ کر دیو کیویں کراں گے؟ کہندا پترو نہیں تانوں کرنا پے گا۔ جدو اندے پترا ایویں کیتا رب نے بندے نو بلا لیا، فرمایا بندے آؤ تو اس طرح کیوں پیا کیتا وے؟ کہندا یا اللہ میں بڑا گناہگار واں، تیریاں بڑیاں نافرمانیاں کیتیاں، جدو مینوں آخرت دا خیال آیا اللہ زندگی گزر چکی سی، تیر کمان چوں نکل چکیا سی، اللہ میری زندگی دے شب روز ختم ہو گیا، پھر میرے ذہن چ کچھ بھی نہیں آیا، اے نکی جی سوچ آئی ہے میں تے تیرے ڈر دی وجہ تو کیتا وے، اللہ میں تیرے خوف دی وجہ تو کیتا وے۔ فرمایا بندے آؤ جو تو میرے ڈر دی وجہ تو کیتا وے پھر جا چلا جاؤ، میں عرش والے خدا نے تینوں معاف کر چھڑیا، عرش والے خدا نے تینوں معاف کر چھڑیا وے۔ آج بھی کوئی کرے ابراہی سا ایمان پیدا، آگ کر سکتی ہے انداز گلستان پیدا۔ میرے دوست اور بزرگ اور بھائیو، عقلمند انسان وہ واقعی یہ جڑا 7 دن دی، مہینے دی، ہفتے دی، سال دی پلاننگ کر لیندہ ہے، لیکن جڑا عقلمند انسان ہے وہ اپنی زندگی دے نفع دے بارے بھی سوچدا ہے، اپنی زندگی دے نقصان دے بارے بھی سوچدا ہے۔ اصل زندگی ہمیشہ رہن والی اے زندگی نہیں، بلکہ او زندگی ہے جدے بارے اللہ فرماندے نے والآخرۃ خیر و ابقا، زندگی آخرت دی ہمیشہ اور بہتر بھی اور باقی رہن والی ہے۔ اللہ تعالیٰ سنو صحیح معنی دے اندر اس چیز نو سمجھ کے اس تے عمل کرنے والا بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔